هران طرف مطان آخری مطان آخری چیلہ میں امام سجاد علیہ السلام آئی کربلا چتردہ بھی ہے آٹھ کو وطن دے پہنچ دی آئی کربلا دے بچی ہوتے میں زہرات یا جنیاں دا آواز آنا پہ ہے حسین غریب حسین مسافر حسین پردیسی حسین قبران آل ودہ کر کے آج امام سجاد ہیک سو وی جو بارہاں ترونجا جو ترائے مامل جن کے وطن تے ٹردا پیے رب جانے رب جانے تڈا رنڈ لگسی خاتون دے اجڑے گھر کو تڈا ام المصائب وطن تے جن آسی اہل ستر کو تڈا ماں اسخار دی چھاں تے باسی پا جھولی اہلی اسخار کو تڈا سغرا پلو بن کھڑسی پیسی سیرا شاہ اکبر کو آخری مکان سارا ان طرفوں سارے سینے تے ہاتھ مرے سو او وی آمد نے بل خیر او میں نے پیر دا بچڑا وطن تے رہی ہم شیر او میرے پیر دا بچڑا مارا قاسم سیریا والا مارا قاسم سیریا والا نہ ہوئی لاش سنبھالا نہ ہوئی لاش سنبھالا بیٹا حسن دا نام زینب
شام اسیر وہ میرے پیر دا بچڑا ہوئی زینب شام اسیر وہ میرے پیر دا بچڑا تیرے باب دا بوار مانے تیرے باب دا بوار مانے مارا اکبر لاوے جوانے مارا اکبر يا میرا مالک خالق بحق سیدہ بحق امام حسن علیہ السلام بحق شہداء کربلا ترہ مہینہ زرداری ماتمداری نو خانی مجالس خرج و اخراجات نظر و نیاز لنگر جائیں جائیں حسین دی نصرہ دی خرج و اخراجات کیتن میرا مالک محبت حسین شمار فرمائے یا میرا مالک بحق سیدہ مومنین کو اجر عظیم عطا فرمائے سادہ چیلم آج موک نہیں گیا آٹھ ربیع الاول تک سارے چیلہ میں سوگ ہے کیوں امام سجاد علیہ السلام آٹھ ربیع الاول کو وطن واپس ہے پردیدار نالا کہ دوجا امام حسن مصری علیہ السلام بھی شہادہ دیئے آٹھ ربیع الاول تک چیلہ ہم دے ایام ہیں چان ربیع الاول دے چڑھ ویسی لیکن چیلہ ہم دے ایام آٹھ تک ہیں اس دے بعد ربیع الاول دے چان شروع تھی ویسی عید شجاع لیکن آٹھ تک چل ہم دیا یا آمین کالے کپڑی پاؤ ادبی کرو مجالے سوین اتھی بنیو سارے ترہ مہینے آٹھ کو اختتام تھی نے اوہ دا سارا سال امام حسین دا غم مناوار دی یا میرا مالکہ بحق سیدہ بحق مولا امام حسین علیہ السلام مومنین کو اجر عظیم عطا فرما یا میرا مالکہ بحق سیدہ اینا مومنین دے گھران تے مولا عباس دے علم دے سیاہ قیم دے یا میرا مالکہ سبیلہ لاوانا لے کناتہ لاوانا لے پانی پلاوانا لے سیرا چاوانا لے میندیاں چاوانا لے یا میرا مالکہ روزہ خان زاکرین دی پڑھائی نوے خانہ دی نوے خانی سینہ زنی برچی سکوٹی اللہ دی ڈیوٹیاں یا میرا مالکہ بحق سیدہ محبت حسین شمار فرمائے سال بالانا لے جا کوئی راندہ پیو ہوئے یا ڈیوٹیاں دینے دعا منگاوانا لے فقیر حسین ہونا مولا پنجر پاک غمس بناوانا لے زیارات بناوانا لے چاوانا لے چوان والا لے دفنا والا لے یا میرا مالکہ بحق سیدہ انہ کو اجر عظیم عطا فرمائے زیارات چوان والا لے چوان والا نوجوانوں دی زندگیاں دراز فرمائے یا میرا مالکہ بحق سیدہ بحق مولا امام حسین علیہ السلام مومنین دے گھراں تے مولا عباس دے علم دا سایہ قائم و دائم فرمائے جیری جیری جہات آزاداری تھیندی پئی یا امام زمانہ مومنین دی حفاظت فرما دشمن کو نیست و نابود فرما یا میرا مالکہ بحق سیدہ جتنے عزادار ماتمدار مومنین مومنات بیمارین صحت کاملہ عطا فرما اولادوں کو اولاد نرینہ عطا فرما یا میرا مالکہ بے رزقاں دے رزق اضافہ فرما